پوربی زبان دے اندر بابا گرو نانک کہندا میں انہاں پرندیاں نو اڈن دا مشورہ دیتا. سنو ذرا وہ کیا شعر ہیں جو بابا گرو نانک کہتا ہے میں نے کہے. گرو نانک کہندا میں انہاں نو آکھیا آگ لگی اس برچ کو اور جلنے لگے اس کے پات. پوربی زبان میں برچ کہتے ہیں درخت کو. آدھا میں انہاں پرندیاں نو آکھیا آگ لگی اس برچ کو اور جلنے لگے اس کے پات. آگ لگی اس برچ کو اور جلنے لگے اس کے پات. تم کیوں نہ اڑو پنکھو جب پنکھ تمہارے پاس. کہ جب پر موجود ہیں تو تم اڑ کیوں نہیں جاتے, اپنی جان بچاؤ. گرو نانک کہندا ہے پرندیاں دے جوڑے نے مینوں جواب دیتا تے مینوں تڑپا کے رکھ دیتا. انہاں کہا بابا گرو نانک اسی تے سمجھ دیا سے تو دنا آدمی ہے, عقل مند آدمی ہے, اٹھن دے مشورے پیا دینا ہے. سونا سا کیوں نہیں اٹھ دے پھل کھایا اس برچ کا. آئے ہائے جمے دے اتے ہیں, پلے دے اتے ہیں, جوان دے اتے ہوئے. آندیاں آئیاں, طوفان آئے, اندھیریاں چلیاں, بارشاں آئیاں, یالا باریاں ہوئیاں. اس درخت نے سانو پناواں دتیاں, اس جناب غذا بھی دیتا, پھل بھی دیتا, پناہ بھی دیتی. طوفان آئے, اساں دے کولوں پناہ لئیے نے ساڈے تک نہ پہنچن دیتے. ہواواں چلیاں تیز تراز, اس سانو جناب پناواں دتیاں, کدے سانو اس آنچ نہیں آون دتی. پھل کھایا اس برچ کا اور لبڑے اس کے پاس. پھل بھی کھاندے رہے, پناہ بھی لیندے رہے, تے بٹھا کر کے دے پتر بھی خراب کردے رہے, دے کپڑے بھی خراب کردے رہے. اے پھل کھواندا رہیا, اسی بٹھا کر کے دے پتر خراب کردے رہے. سونا سی اج کیوں نہیں اٹھ دے؟ توجہ فرمائیے گا. پھل کھایا اس برچ کا اور لبڑے اس کے پاس. بٹھا ہمارا جیونا جو نہ مریے اس کے ساتھ.